رب دے حبیب نو پیارا حسین، رب دے حبیب نو پیارا حسین، نان دے دین نو نکھارا حسین، رب دے حبیب نو پیارا حسین۔ سارے حسینی بیٹھو مل کے پڑھنا ہے۔ رب دے حبیب نو پیارا حسین، رب دے حبیب نو پیارا حسین، نان دے دین نو نکھارا حسین، رب دے حبیب نو پیارا حسین۔ شاہ صاحب فاطمہ زہرا دائے جارا، سونے نبی نے آپ کھڑایا۔ مفتی صاحب فاطمہ زہرا دائے جارا، پاک نبی نے آپ کھڑایا۔ زہرا دی اقدا تارا حسین، فاطمہ دی اقدا تارا حسین، نان دے دین نو نکھارا حسین، رب دے حبیب نو پیارا حسین۔ مشکل وقت جو دین تے آیا، مشکل وقت جو دین تے آیا، مشکل وقت جو دین تے آیا، مولا حسین نے گھر لٹوایا۔ مومنا دے دل دا سہارا حسین، نعرے حیدری۔ مومنا دے دل دا سہارا حسین، نان دے دین نو نکھارا حسین، رب دے حبیب نو پیارا حسین۔ پروفیسر صاحب حق دی خاطر سر کٹوایا، سر کٹوایا، حق دی خاطر سر کٹوایا، اکبر اصغر بھی نہ بچایا، سب کچھ دین تو پارا حسین، سب کچھ دین تو پارا حسین، رب دے حبیب نو پیارا حسین، رب دے حبیب نو پیارا حسین۔ اور مقطع قادری صاحب لکھ دینے کہ قادری حسین جدو پڑھیا قرآن، روندی سی زمین تے رویا آسمان، قادری حسین جدو پڑھیا قرآن، روندی سی زمین تے رویا آسمان، اہل ایمان دا نعرہ حسین، مل کے پڑھنا ہے۔ اہل ایمان دا نعرہ حسین، نان دے دین نو نکھارا حسین، رب دے حبیب نو پیارا حسین۔